اتنا نرم میرے نبی دا ہاتھ ہے، اتنا خوشبودار آتے. میں زندگی اندر اتنا ریشمی نرم نہیں ویکھیا، میں زندگی اندر نرم ایڈی چیز کدی نہیں کوئی ویکھی جتنا نرم ہاتھ میرے پیغمبر دا، اتنا خوشبودار. اس خوشبو دا مقابلہ تے کستوری تے امبر بھی نہیں کر سکتے. اللہ تعالی نے میرے نبی نو اتنا خوبصورت عطا کیتا ہے. اللہ اکبر، ایڈا پیارا میرے پیغمبر دات. میں آنا حضرت انس رضی اللہ تعالی تعریف کر دے ہونے نے تے میں آنا اینا دے لفظاں دے اندر کر دے ہونگے. چلو توڑا ذوق تو بالا کرا. ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا. ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا. ریشم ملائم لوگو سونے دیاں تلیاں، ریشم ملائم لوگو سونے دیاں تلیاں، کرن مقابلہ نہ پھول کلیاں، کرن مقابلہ نہ پھول کلیاں. ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا، ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا. بھائی جی میں عبداللہ دا میں چن ویکھیا. بد کستوری نالو قطرے پسینے دے، مہک بازار جاندے مکے تے مدینے دے، مہک بازار جاندے مکے تے مدینے دے. مہک دا نبی دا گل بدر ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا.